دل فراق روئی جاندے نے جدو بیمار ہے طبیب نے آ کے نبض و چیک کیتا ہے پوچھیا بیماری کی طبیب کہنے لگا ہے مریض جڑے اینو بھی چھوڑے دی بیماری لگ گئی بچھوڑا کسے دے پیش نہ آوے آنکھو بچھوڑا کسے دے پیش نہ آوے کسے دا یار پردیس نہ جاوے بچھوڑا کسے دے پیش نہ آوے بچھوڑا کسے دے پیش نہ آوے او یار ہوئے تے ابو بکر نے جڑے نبی دے وصال تو بعد روندے رہے سیدنا طیبہ طاہرہ عابدہ حضرت بی بی پاک فاطمہ الزہرا ساڑھے نزدیک 6 مہینے دیگر دے نزدیک سال زہرا پاک نبی دے وصال تو بعد زندہ رہے کوئی راوی نہیں دسدا کہ آپ روئے کوئی نہیں بلکہ آپ حضور دے غم وچ روندیاں رہیاں کوئی واہ ویلا نہیں کیتا کوئی تماچا نہیں ماریا کوئی سینہ کھوبی نہیں کیتی کوئی نوحہ دڑی نہیں کیتی حضرت سیدہ کائنات دا دوپٹہ اپنے آنسواں دے نال تر رہے نے اے کون سیدہ او یارو جڑا چلدے میں نبی نو راضی کراں او زہرا دی چوکھٹ تے آ جائے نبی بھی راضی ہے نبی دا خدا بھی راضی نبی بھی راضی نبی دا خدا بھی راضی اے سیدہ کائنات حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ کے بارے سردار شاعر کی کہہ رہے ہیں اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ تھوڑیاں ماواں نوں مبارک ہے جڑے زہرا پاک دے ذکر چ بول رہے ہو اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور میں تے اپنا تینہ بیان کرن لگا مینوں ایسے امام نظر آ رہے سیدہ کائنات دا بھائی سہیل بڑ صاحب ذکر کردا ہے پتر کھول کوئی نہیں رو کے ہوکا مار کے کہدا ہے مولا تینوں زہرا دے بچیاں دا واسطہ پتر دے دے خدا دی قسم ہون نہ دے گھر وچ پتر موجود نے میرے کو دی حضور ساری زندگی پڑھ دے رہے سرکار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے مختار کل دی بیٹی مختار فاطمہ آنکھو مختار کل دی بیٹی مختار اللہ دی قسم زہرا بطول دے بھی اسی منن والے نبی دے صحابہ دے بھی اسی منن والے جدوں حضور دا وصال ہو گیا ایک دن ابو بکر اپنی دھی عائشہ دے کول بیٹھے آئے اوتھے بیٹھ کے کہندے نہیں عائشہ جتھے تو میری دھی لگنی ہے اوتھے مومنا دی ماں بھی لگنی ہے دس کوئی ایسا عمل ہوئے جڑا حضور دی سنت ہوئے لیکن میں ادا نہ کیتا ہے
اکھاں دا نور بھی چلا گیا ہے اودی زبان تے بھی چھالے نکلے ہوئے نے کدی منہ کھولدا ہے کدی بند کردا ہے کدی بند کر دے تے کدی اپنے منہ نوں کھولدا ہے ابو بکر فرماندے نے مینوں خیال آیا لگدا ہے اوئے جنوں سرکار حلوہ کھواؤن آندے نے اونے جدوں جناب والا منہ کھولیا ابو بکر پاک نے ہاتھ وچ لقمہ لے کے زبان تے رکھی چیخ نکل گئی اودی ابو بکر کہندے نے اور رونا کیوں ہے کہندے آن والیا مینوں لگدا ہے میرے آقا دا وصال ہو گیا ہے فرمایا تو تے نبی اللہ اور تینوں کیویں پتہ لگا ہے حضور چلے گئے نے آکھیا آن والیا حلوہ تو ہی کھوایا ہے حلوہ کون ہے دوالی کھواندا رہیا ہے لیکن تیرے تے اودے کھوانے تے بڑا فرق ہے ابو بکر کہندے نے بول شان میرے نبی دی بیان کر میرے کنا وچ رس گول ذرا لب کھول اودی زبان تے چھالے ان بولیا تے کہندا کی کہندا آن والیا تو بھی کھوایا ہے میرے نبی نے بھی کھوایا ہے میری زبان تے چھالے پہلے محبوب اپنے زبان تے نو رکھدا رہیا ہے اینو مزید نرم کر کے چبا کے اپنے لوہا بنل پر کر کے میری زبان تے رکھ دیندا رہیا ہے میں کہیا سونے انج کیوں کرنا ہے آکھیا تو مریض ہے میں جگ دا حبیب میں ڈاڈا لقمہ رکھا کتے مینوں تکلیف نہ ہو جائے ابو بکر صدیق فرمانے او میں کیا رب دا حبیب بھی ہے جگ دا طبیب بھی ہے تو شفا کیوں نہیں منگی اور رو کے کہندا او بیماری چنگی جدے وچ آ کے نالے نبی کھواندے رہے نے نالے فرماندے رہے نے دس بیمارا تیرا کی حال ہے درد دیتا او دیوے دوا میں مریض ہوایا طبیب ہوئے جند نکلے میری لکھواری جدو نکلے حبیب قریب ہوئے اس ابو بکر پاک دی شان یہ محفل پاک سجائی گئی زید عمر بکر میرے جا گناہگار بھی حاضر اے بدے ہاتھ نے جیڑی سبزی نبی پاک نو پسند ہوئے وہ کدو ہوئے تسی کدو شریف آکھی ہے جیڑی بستی میرے آقا نو پسند آئے میرے نبی قدم لان اسی مدینہ شریف آکھی ہے وہ ابو بکر نو شریف میں کیوں نہ آکھا دار وچ بھی نال تے مزار وچ بھی نال قسم رب ذوالجلال دی کہ سننی ہے جڑا ابو بکر دی الف تو لے کے حضرت جناب امیر معاویہ دی یا تک ہر صحابی دا غلام ہے ہر صحابی دا غلام ہے الحمدللہ علی ذالک اسی ایسے ہی عقیدے وچ زندگی مانگنے ہیں ایسے ہی عقیدے وچ اللہ کولوں موت مانگنے ہیں بھریا ہوگا جانی یزید توڑ چڑھے ہاں انہاں دی غلامی وچ موت منگو اللہ پاک قبر و حشر وچ آسانیاں پیدا فرما دے گا صاحبو میں اس دعا نال اپنی بات کو مکمل کرنے ہاں یا الہ العالمین جتنے بھی احباب سردی دے موسم دے اندر عشق رسول دی گرمی لے کے آئے رب العالمین انہاں نو بار بار مکہ و مدینہ دی حاضری نصیب فرما آخری جملہ کہنے لگا یارو میرے ابو بکر پاک سن اندر غار دے بچ تے سرسی آپ دی گود دے وچ او بھی سرکاراں دا غار وچ ابو بکر نے اونوں نہیں آون دیتا جڑا دشمن رسول ہے آکھیا ادھر گھم گھما کے باروں بار
نکل جان گے محمد کی زیارت نہیں کر سکن گے تے نہ کوئی معادلہ پار کر سکن گے آخری ابو بکر اگر میرے واسطے اتنی جدوجہد محنت کی دیا تے سٹرگل کی دیا کہ اندر رہ کے میری حفاظت کی دیا کہ میرے تک کوئی دشمن نہ پہنچے لے پھر اگر تم میرے لیے انج کر جا رہے ہو میرے لیے مصطفیٰ کی کرے گا میرا سر تیری گود وچ ہوے تو دشمن مصطفیٰ کو قریب نہیں آن دینا تے اگر تیرا نظار میرے قدماں وچ ہوے تے میرے دشمن نوں تو نہیں نہ آن دیتا تیرے دشمن نوں میں بھی تیرے ول نہیں آن دیا اللہ دا فضل ہے اسی صدیقی اسی جملہ یہ صدیق اکبر نوں ڈنگ بھی کالے ہی مار دے واہ واہ اوہ میں جمعے جب جملہ کیتا تھی میں گیا کالا سا تے ڈنگ مارے ابو بکر نوں میں گیا ادوں بھی کالے مار دے یا جی کالے مار دے جننے بھی ڈنگ مارے لو جڑا جملے تے چوپڑیا میں سمجھا کرو ٹھنڈ زیادہ لگ دی ہے بھائی اللہ دی قسم نے جننے بھی ڈنگ مارے نے جننے بھی مارے تے ماردا رہیا ہے ضربہ لگانا رہیا ہے ابو بکر دی یہ پاک نوں ڈنگ تے ڈنگ ماردا رہیا جننے بھی ڈنگ مارے آکھیا تو سپ میں محمد دا غلام ہاں جننے بھی کالیا ڈنگ مارے رہنا ابو بکر دے پیر دے تھلے ابو بکر دے پیر دے تھلے رہنا جننے بھی ڈنگ مار اگلی گل جڑا نبی دا دیدار کرنا چاہندے انہوں ابو بکر دے پیر دا سہارا لینا پینا ابو بکر دے پیراں نوں چومنا پینا اللہ رب العزت میری تہاڈی حاضری قبول فرمائے بی بی پاک دی بھی گل ہو گئی ابو بکر پاک دی بھی گل ہو گئی ہن سید ساڈے کول موجود نے شاہ جی نے چلو جماعت کروانی ہوے تے اے جا سکدے تہاڈے چوں کوئی نہ جائے شاہ جی 2 منٹ لان 3 منٹ لان 4 منٹ لان حد 5 منٹ لان تے کیونکہ اسی تے کھانے بھی انہاں دے کردے ہی ہاں اور گانے بھی انہاں دے گھر دے ہی ہاں جی اے جناب والا بڑے اچھے نقیب نے اور الحمدللہ نالے نہ دے گھر دے گل نے گھر والا اپنے گھر دی گل چنگی کر لئی یہ نال مکمل کرن گے سید نے میں کہوں گا اے دعا مانگ دیں گے اللہم اغفر للمومنین والمومنات بھی دعائی ہوندی ہے یہ دعا کر دیں گے نال ہی لنگر ہو جائے گا تسی درود و سلام پڑھو صلاۃ و سلام